الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد من
الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن أضل ممن يدعو من دون الله من لا يستجيب له إلى يوم القيامة وهم عن دعائهم غافلون الف ایک یاری سچے خدا والی اور الف ایک یاری سچے خدا والی اور یاریاں سب گواریاں نے قلب جیا نہیں برد کوئی اور قلب جیا نہیں برد کوئی جد وچ حقیقتاں ساریاں نے وہ جنہ رب دے راہ وہ جنہ رب دے راہ بھلا دیتے انہاں جتیاں بادیاں ہاریاں نے وہ ساتھی چھڑ کے جھوٹا جگ سارا لوگو چھٹو اے جھوٹا جگ سارا وہ کملی والدیاں سچیاں یاریاں نے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی شہنشاہی اس اللہ وحدہ لا شریک واسطے جو سب دا حاجت روا ہے مشکل کشا لجبال غوث اعظم بگڑیاں بنانے والا ڈوبیاں پانے والا بے اولاداں نو اولاد دینے والا اور ریت ذرات نالوں زیادہ درختاں دیاں پتیاں نالوں زیادہ سمندر دے پانی نالوں زیادہ دنیا دی دولت نالوں زیادہ درود و سلام ہو امام الانبیاء خطیب الانبیاء بدر الدجا شمس الضحا ولی مدحا بابا قوسین او ادنا شیما دے ویر رب دے حبیب حسن دے حسین دے نانا ساری کائنات دے سردار آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دوستو بزرگوں اللہ والو نوجوان پیرو نوجوان ساتھیوں پردے دے اندر کرم دے اندر بیٹھ کے سماعت فرمانے والی میری پردہ نشین سلامی روحانی ماں اور بہنوں اس اللہ کا بڑا بے حد شکر ہے کہ جس اللہ نے دنیا کی بھیڑ کو کڑ کے سانو اپنے گھر آن دی توفیق عطا فرمائی ہے کائنات دیا مولا دعا ہے جڑے اجر و کرم دے اندر دکان دے اندر کاروبار دے اندر لگے ہوئے نے اللہ انہاں نوں بھی اپنے گھر آن دی توفیق عطا فرما حضرات محترم حضرات و زیبکار سارے معاشرے دے اندر ایک بیماری عام ہو چکی ہے جدا نام ہے شرک سارے محلے دے اندر نہیں سارے پنڈ دے اندر نہیں سارے شہر دے اندر نہیں بلکہ پوری دنیا دے اندر یہ بیماری یہ شرک عام ہو چکی ہے اور شرک کنوں کیا جاتا ہے جڑا اس الہ العالمین نو چھٹ کے کتے اور اپنا سر جھکائے کسی اور اپنا پیر منے اپنا مالک منے اور
ساڈے کول دولت بھی ہے، رزق بھی ہے، ہر شے ہے، اور ساڈی اولاد کسے اگے ہاتھ پھیلائے سانو بڑا غصہ ہوئے گا کہ ساڈی اولاد کسے اگے ہاتھ پھیلا رہی ہے۔ اسی طرح ہی کہ اس مالک حقیقی نے پیدا کیتا ہے، اگر انہیں پیدا کر دیتا ہے پھر رزق کا ذمہ بھی انہیں لیا ہے۔ وہ عرشاں دا مالک سانو رزق دینے والا ہے، وہ عرشاں دا مالک سانو اولاد دینے والا ہے، وہ عرشاں دا مالک لوگوں کو چلانے والا ہے۔ وہ چاہے تے کسے نو بیٹے عطا کر دے، وہ چاہے تے کسے نو بیٹیاں عطا کر دے، وہ چاہے تے کچھ بھی نہ دے، وہ چاہے تے رلوی بارش پا دے۔ وہ یارو اس اللہ نے اسی اپنے معاشرے دے اندر نظر دوڑائیے، اسی اپنے گربان دے اندر جان کے دیکھیے کہ جدوں اسی اس دنیا تے ہے نہیں سانو لیان والا او اللہ، آج اسی اس دنیا تے آ گئے ہیں، ساڈے تے مشکل آ جائے تے اسی غیراں دے ون جانے ہاں، ساڈے تے مشکل آ جائے اسی درباراں مزاراں تے جا کے اپنیاں مشکلاں آسان کروانے ہاں۔ احمد بردیا باسیا ایک گل سے نشین کر لئی، جیڑا جندے تے مشکلاں آن، جیڑا ساری زندگی مشکلاں دے اندر گزارے، وہ کدے مشکل کشا نہیں ہو سکتا۔ جندے تے مشکل نہیں وہ مشکل کشا ہو سکتا ہے۔ پتہ چل گیا کہ مالک حقیقی تو علاوہ کوئی مشکل کشا نہیں ہے۔ اور یارو میرے اللہ نے نبیاں تے مشکلاں آئیاں، انہاں مشکل دے اندر مالک حقیقی نو منیا تے پکارے ہے۔ اس تو بعد صحابہ تے بھی آئیاں، تابعین تے بھی آئیاں، تبع تابعین تے بھی آئیاں، محدثین تے بھی آئیاں، اولیاء اللہ تے بھی آئیاں، ولیاں تے بھی آئیاں، اماماں تے بھی آئیاں۔ انہاں سارے نے مشکل دے اندر پکارے ہے تے اللہ نے پکارے ہے۔ آؤ میں اپنی بات نو آگے لے کے جاواں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والیاں، آمینہ دے نال محبت کرنے والیاں، دیوانیاں پروانیاں توجہ کری، غور کری۔ حضرات الہ العالمین نے اپنے قرآن دے اندر اعلان کیتا، وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَىٰ يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَن دُعَائِهِمْ غَافِلُونَ۔ اللہ تعالیٰ نے ایک جگہ تے نہیں کئی مقام تے دس دیتا، لوگوں اے دنیا تے بادشاہی میری ہے، اے زمین و بنانے والا میں ہوں، آسمان و بنانے والا میں ہوں۔ کتے الہ العالمین فرما رہے ہیں للہ ملک السماوات والارض، زمین تے حکومت میں اللہ دی ہے، عرشاں تے میں اللہ دی حکومت ہے، آسماناں تے حکومت میں اللہ دی ہے۔ اور یارو میں دسنا چاہنا مشکل کشا تے حاجت روا کون ہے؟ آ میری زبان دے نال اپنے کنا دی اپنے کنا نو لا کے رکھی تاکہ پتہ چل جائے مشکل کشا کون ہے، حاجت روا کون ہے۔ اور یارو میرے اللہ دے نبیاں تے پریشانیاں آئیاں، مشکلاں آئیاں، انہاں مشکل وقت دے اندر اللہ نو پکاریا۔ حضرات میرے نبی دے صحابہ تے مشکلاں آئیاں، پریشانیاں آئیاں، انہاں پریشانیاں دے اندر اپنے مالک حقیقی نو پکاریا۔ میرے نبی دے صحابہ تو بعد تابعین دے بھی پریشانیاں آئیاں، انہاں بھی میرے اللہ نو پکاریا۔ تبع تابعین دے بھی پریشانیاں آئیاں، مشکلات دا سامنا کرنا پیا، لیکن انہاں کتے ایرے غیرے کو نہیں کہنے، کتے دربار مزار پیر فقیر دے کو نہیں کہنے، انہاں پکاریا تے اپنے مال کے حقیقی نو پکاریا وے۔
نے او یارو میں تے کیا کرنا او دنیا دا کوئی ایسا دکھ نہیں ہے دنیا دی کوئی ایسی پریشانی نہیں ہے دنیا دی کوئی ایسی مشکل کاٹی نہیں ہے جدے وچوں حضرت ابراہیم علیہ السلام نہ گزرے ہون حضرت ابراہیم علیہ السلام دا بچپنا بھی دکھاں دے اندر بچپنا مشکلاتاں دے اندر بچپنا گزریا تے پریشانیاں دے اندر جوانی گزری ہے پھر بھی پریشانیاں دے اندر بڑھاپے نو پہنچے نہ پھر بھی مشکلاں آئیاں نے لیکن ساریاں کہانیاں دے وچوں حضرت ابراہیم علیہ السلام نے یاد کی باوے اس مال کے حقیقی نو یاد کی باوے او یارا پتہ ہے نا جدو حضرت ابراہیم علیہ السلام تے ماں جی سارا جاریاں نے حضرات ایک ظالم حکمران نے حضرت ابراہیم علیہ السلام نو پکڑنے آوے حضرت ابراہیم نو بند کر دیتا ماں جی سارا نو بند کمرے دے اندر بند کر دیتا او ظالم حکمران دا اے رویہ ہویا کرتا سی اگر کوئی خوبصورت نوجوان لڑکی مل جایا کر دی ان دے نال بدکاری بھریا کر دے حضرت ابراہیم علیہ السلام اس مشکل کاٹی دے اندر اس مشکل حالات دے اندر اپنے مال کے حقیقی دے اندر دعا کر دینے کائنات دے مولا اے عرشاں دے مالکا میرے یہاں خاصتا فرماؤ ادھر ماں جی سارا بھی دعا کر رہی ہیں اللہ اے ظالم حکمران کو سانو بچا کے رکھی اور یارا گل کرن دا مقصد ہے اگر پریشانی آئیے مشکل آئیے تے مشکل کشا اس اللہ نو منے آوے آج تیرے تے میرے تے بھی مشکل کہاں دیوے لیکن اسی اپنے مال کے حقیقی نو بول کر کے بہ جانے او یارا تیرے تے مشکل آئے تو پھر بھی اللہ نو یاد کریا کر تو ایک گل ذہن رکھیا کر جدو میرے تے مشکل نہیں سی اس ٹائم بھی میرے نال اللہ سی آج مشکل آ گئی ہے ہو سکتا ہے کہ مشکل اللہ کی طرفوں آئی ہوئے کوئی آزمائش آئی ہوئے گھبرایا نہ کر پریشان نہ ہویا کر پھر بھی اپنے مال کے حقیقی نو یاد کریا کر پھر چل دیا حضرت ابراہیم علیہ السلام نو انہاں نے ظالماں نے کر کے آگ دے اندر سٹن دا منصوبہ بنایا نا او یارو پتہ ہے نا آگ پر ساری انگلی تے لگ جاوے سانو بڑی درد ہویا کر دیے لیکن ابراہیم علیہ السلام نو آگ دے اندر سٹیا جا رہے آوے آگ دے اندر بھی حضرت ابراہیم علیہ السلام نے اپنے ماں کے حقیقی نو یاد کی باوے کسے دے وسیلے نہیں پائے کسے پیر نہیں پکاریا کسے بلی نو نہیں پکاریا کہ حسبی اللہ میرے واسطے میرا اللہ کافی ہے اور یارو حضرت ابراہیم علیہ السلام آگ دے اندر کہنا ابراہیم کا عقیدہ ہے کہ اللہ کو علاوہ کوئی مشکل کشا نہیں ہے پھر میرے اللہ نے کوئی سمندر دا رخ آگ بلے نہیں کیتا ہوا دا رخ نہیں کیتا بلکہ میرے اللہ نے کائنات دے مولا نے اگر حکم دیتا یا نار کونی بردا و سلامن علی ابراہیم اے آگ ٹھنڈی ہو جا سلامتی والی ہو جا حضرت ابراہیم تے آگ ٹھنڈی ہو گئی ہے پتہ چل گیا جو مشکل آئے نا وہ تو اللہ نو پکارو گے میرا ایمان میرا عقیدہ ہے اس ٹائم تو رب کوئی نہ کوئی اچھا رستہ دکھاوے گا اگر تسی رب نو یاد نہ کیتا پھر تسی مشکل دے اندر ہی اپنے حالات گزارو گے حضرات میرے اللہ دے نبی بڑے بڑے نبی گزرے نے جتنا تے مشکل آیا ایک نبی ہے جدا نام حضرت یعقوب علیہ السلام نے حضرت یعقوب علیہ السلام تے بڑیاں پریشانیاں آئیاں نے آپ بھی نبی نے باپ بھی نبی ہے دادا بھی نبی ہے تے پھر بھی پریشانیاں کا سامنا کرنا پڑ رہا ہے پتہ چل گیا کہ کوئی اولیاء
ہوئے ولی ہوئے نبی ہوئے صحابی ہوئے پریشانیاں آیا کرتیاں نے حضرت یعقوب علیہ السلام نبی نے باپ بھی نبی ہے دادا بھی نبی ہے تے پریشانیاں جان نہیں چھڑ رہیاں تے پریشانی کا سامنا کر دیا ہویا حضرات کدے حضرت یوسف علیہ السلام دی جدائی اندر پریشان کدے حضرت بنیامین دی جدائی اندر تے رو رو کے اکھاں دی بینائی ختم ہو گئی ہے تے کی کہتے نے انما اشکو بسی و حزنی الاللہ اللہ یارو حضرت یعقوب علیہ السلام نے پکاریا اس مشکل حالات دے اندر تے اپنے مالک حقیقی کو پکاریا اور جدو پھر حضرت یعقوب علیہ السلام نے اپنے مالک حقیقی کو پکاریا پھر آپ نے ضرور سنی پھر حالات گزرتے گئے ٹائم گزرتا گیا 40 سال تو بعد حضرت یعقوب علیہ السلام اللہ تعالی نے حضرت یوسف دے نام ملایا یارو پتہ چل کے جدو تک بندے دا عقیدہ درست ہوئے گا بندے دے اندر توحید ہوئے گی ایمان ہوئے گا ادھر تک دنیا دے اندر ڈور نہیں سکتا جدو واقعہ میرے تے مشکل آ گئی ہے میں فلانے بابا جی کو جانا فلانے پیر کو جانا پھر کدے کامیاب ہو سکتا نہیں ہو سکتا تو یارو پھر سارے معاشرے دے اندر نظر دوڑائی جائے میں کسی تے تنقید نہیں کر رہا میں کیچڑ نہیں اچھا رہا میں اپنی گل نہیں کر رہا میں اللہ دے رسول دی گل کر رہا او یارو دربارہ مزارہ تو بچ جاؤ پھر سارے پیر کہڑے نے جنہاں کدے نماز ادا نہیں کیتی جنہاں نو نپاکی پلیتی دا پتہ کوئی نہیں جنہاں کدے مسجد چ جا نہیں ویکھیا وہ سارے پیر نے نہیں یارو پیر ہوئے جڑا اللہ وے او یارو او دی عبادت کرو جویں عبادت کرن دا حق ہے آؤ میں اپنی بات نو اگے لے کر کے جاواں حضرات میرے نبی علیہ السلام دے اللہ دے نبیاں دے بڑیاں بڑیاں مشکلاں آئیاں کہ حضرت یونس علیہ السلام جدو اپنی قوم کو ناراض ہوئے کہ کہ کشتی کنارے نہ لگ سکی تے حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ اندر گئے تے مچھلی دے پیٹ اندر بھی پکاریا تے کینو اللہ نو پکاریا اس وہ تے کسے دے وسیلے نہیں پائے کسے دی پوجا نہیں کیتی کسے دے پیر دی گل نہیں کیتی ایک پیر دی گل کیتی جڑا اللہ وے اونوں پکاریا مچھلی دے پیٹ دے اندر پھر وہ بھی دن آیا کہ حضرت یونس مچھلی دے پیٹ چوں بھی باہر آ گئے اور یارو جدوں ساڈا عقیدہ درست ہوئے گا ساڈا ایمان مضبوط ہوئے گا ساڈے اندر توحید ہوئے گی پھر سانوں کوئی پریشانی نہیں حضرت یونس علیہ السلام نے بھی اللہ نو یاد کیتا اور یارو میرے اللہ دے کئی نبی گزرے جنہاں تے پریشانیاں آئیاں حضرت یونس علیہ السلام اگے حضرت یوسف علیہ السلام کا قصہ سارے دوست اور سنتے رہندے ہو آؤ میں اپنی بات نو اگے لے کر کے جاواں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دلان محبت کرنے والے دیوانے پروانے توجہ کری غور کری و یارو فرمائنا حضرت یوسف علیہ السلام کون ہے حضرت یوسف علیہ السلام کو دنیا کا اللہ حسن ساری دنیا دے کولے اور حضرت یوسف علیہ السلام دی عظمت دے کے آ گئے حضرت یوسف علیہ السلام دی بلندی دے کے آ گئے حضرت یوسف علیہ السلام دی شان و شوکت کا عالم کیے حضرات آپ بھی نبی ہے باپ یعقوب بھی نبی ہے دادا بھی نبی ہے پردادا بھی نبی ہے پتہ چل گیا یہ ساریاں لڑیاں نبیاں دیاں نے لیکن غور کری توجہ کری جدو پائیاں نے حسد کیتا حسد دے اندر آ گئے دعا کرو اللہ سانو حسد جیسی بیماری کو محفوظ رکھے پائیاں نو حسد آیا حضرت یوسف علیہ السلام کنویں دے اندر سن دیتا اے نبی جان حضرت یوسف علیہ السلام کنویں دے اندر پکارے نے اپنے مالک حقیقی نو یاد کر رہے اس کنویں دے اندر پکاریا اور شام دے مالک نو پکاریا کسے دا وسیلہ نہیں پایا کسے دی کوئی گارنٹی نہیں دیتی گارنٹی دیتی ہے تے اللہ دی دیتی ہے کہ او اللہ میرے نالے او اللہ میرا حفاظت کرنے والا وے پھر حضرت یوسف علیہ السلام جدو کنویں چوں نکلے نا پھر مصر دیاں منڈیاں دے
اندر چلے گئے جدو مصر دیاں منڈیاں دے اندر گئے نا حضرات بتائے نا ایک انسان ہوئے نا پھر ہویاں بولیاں لگ رہیاں ہون اس انسان سے کی گزریا کر دیئے ادو حضرت یوسف کہہ دے ہون گے کائنات یا مولا آج اے بھی دن آگے آگے کہ میں یوسف دیاں بولیاں لگ رہیاں نے میں یوسف منڈیاں دے اندر بکرے آواں میں یوسف مصر دے منڈیاں دے اندر بکرے آواں او یارو پھر عورتاں بھی آئیاں مرد بھی آئے نے تے بچے بھی آ رہے نے کہ آج منڈی دے اندر ایک حسین جمیل غلام بکن واسطے آیا وے بڑے آنے بولیاں لائیاں لیکن بولی تے کوئی نہیں اتر سکیا اگر کار خریدیا تے عزیز مصر نے خرید لیا وے او یارو حضرت یوسف علیہ السلام جدو منڈیاں دے اندر بکر رہے پھر بھی یاد کیتا اپنے مال کے حقیقی نو حضرات حضرت یوسف دے وہ بھی ٹائم آیا ماں اماں زلیخا جڑیاں نے حضرت یوسف تے مر مک گئیاں حضرت یوسف نو بند کمریاں دے اندر لے گئیاں حضرات جدو لے کر کے گئیاں نا حضرت یوسف نے آسمان دی طرف اپنی نظرہ اٹھائیاں کائنات یا مولا ایمان دا مسئلہ بن گیا وے عقیدے دا مسئلہ بن گیا وے اللہ حفاظ دا کرنے والا تو ہے اے مائی دے آرادے گندے نے میں اللہ تیرے اگے دعا کر رہا ہوں اللہ میں کو اس حالات جو بچا گا اللہ پھر حضرت یوسف نے دعا کی تھی پھر میرے اللہ نے قبول کی تھی ارشاد تو آواز آئی یوسف دوڑنا وے اللہ دوڑنا کے کتنا تالے بجے ہوئے نے حضرت یوسف نے دوڑنا شروع کی تھا پھر تالے آپے ٹوٹ دے جا رہے نے حضرات ایک گل عقیدے دیئے ایک ایمان مضبوط دی گل جو ساڈا ایمان مضبوط ہوئے گا اسی اللہ تو علاوہ کسی نو مشکل کشا نہیں سمجھا گے اللہ تو علاوہ کسی کو اولاد نہیں منگا گے اللہ تو علاوہ کسی کو رزق نہیں منگا گے اللہ تو علاوہ اپنی روزی نہیں منگا گے اس اللہ نے اگر سانو پیدا کیتا وے اس اللہ نے ساڈی روزی کا بندوبست بھی عام کرنا وے پھر حضرت یوسف علیہ السلام دے وہ بھی ٹائم آیا کہ حضرت یوسف جیلاں دے اندر چلے گئے اور یارو جیلاں دے اندر کیوں گئے نے ایمان واسطے گئے نے توحید واسطے گئے نے حضرت یوسف نے جیلاں دے اندر بھی جا کر دے اپنے مال کے حقیقی نو یاد کیتا ہوتے بھی کسے دے وسیلے نہیں پائے نے کسے پیر نو نہیں پکاریا کسے ولی نو نہیں پکاریا تے ایک اس پیر اللہ نو پکاریا وے پھر ایسا حالات گزرتے گئے ٹائم گزرتا گیا حضرت یوسف علیہ السلام جیل چو نکلے تے سیدھا مصر دے بادشاہ بن گئے او یار اے عقیدے دی گل ہے اے ایمان دی گل ہے ایمان مضبوط ہے پھر وہ بھی ٹائم آیا جدو حضرت یوسف علیہ السلام دے کول او پائی حسد کرنے والے گلا لین واسطے گئے ایک واری بھی گئے دوسری مرتبہ بھی گئے پھر ایک واری حضرت یوسف نال ملے نا پیغام دے چھوڑیا کہ میرے باپ یعقوب نے بھی لے کر کے آ جاؤ او یارو نبی بیٹا بھی نبی تے باپ بھی نبی لیکن مشکلات کا سامنا نبیان بھی کرنا پیا لیکن نبیان نے پکاریا اس اللہ نو پکاریا وے آج تو اپنے معاشرے کے اندر نظر دوڑاؤ آج تو اپنی اصلاح کر لاؤ میں اپنی اصلاح کرنا تیرے تے بھی مشکل کڑی آندی ہے اسی اس اللہ نو چھڈ کے در بدر تک کھانے اور یارا نہیں ایویں گل نہیں بننی گل بنے گی حضرات جو تیرے تے مشکل کوئی نہیں سی اودوں بھی اللہ اور مشکل آئی تے پھر بھی اللہ وے میں تے کیا کرنا جڑا اللہ کا نیکوکار بندہ ہوئے نا اوندے تے آزمائشاں آیا کردیاں نے کہ میرا بندہ آزمائش کے اندروں نکل سکتا یا کوئی نہیں آخر تے میرا بندہ وے اللہ مشکلاں لے آ کے اپنے بندے نو آزمایا کردا وے او یارو جدوں اسی انہاں مشکلاں دے اندروں
گزراں گے ساڈا ایمان ٹھیک ہوئے گا ساڈا ساڈے اندر توحید آئے گی اگر مشکلاں دے اندر اسی کسی اور کو پکاریں گے ساڈے ایمان دا کوئی فائدہ نہیں ساڈیاں نمازاں دا کوئی فائدہ نہیں ساڈی حج دا کوئی فائدہ نہیں ساڈے صدقہ زکات دا کوئی فائدہ نہیں ساڈا جمعہ پڑھن دا کوئی فائدہ نہیں او یارو جو تک ساڈے اندر توحید ایمان ہے ایک اللہ دی محبت ہے پھر ساڈی نماز قبول ہوئے گی ساڈا قرآن پڑھیا قبول ہوئے گا اگر ساڈے اندر توحید نہیں ایمان نہیں اگر اسی شرک کریں گے او یارو رب نے تے میرے محبوب پیغمبر نے فرمایا شرک میں کسے ہار دے اندر نہیں معاف کرنا او یارو ہر گناہ معاف ہو سکتا ہے شرابی نو شراب معاف ہو سکتی ہے زانی نو زنا معاف ہو سکتا ہے لیکن جڑا شرک گناہ اے رب نے کسے ہار دے اندر معاف نہیں کرنا اس کر کے شرک تو بچ کے رہا کرو او یارو میں تے کیا کرنا او اللہ کون ہے اللہ کی تعریف کریا کرنا کہ دسو سارے جگ نو بنان والا سارے جگ نو بنان والا کون ہے اللہ دسو سارے جگ نو بنان والا کون ہے وکو وک صورتاں سجان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے لگی سی پیاس اسماعیل ننی جان سی اوے لگی سی پیاس اسماعیل ننی جان سی دوڑی صفا مروائے مائی پریشان سی دوڑی صفا مروائے مائی پریشان سی اوے پیرا تلو زم زم چلان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے وق وق صورتاں سجان والا کون ہے یوسف نو کو سٹن بھائی پہ آ جاندے نے یوسف نو کو سٹن بھائی پہ آ جاندے نے چلی گئی بنائی بڈھے باپ روئی جاندے نے چلی گئی بنائی بڈھے باپ روئی جاندے نے او یوسف تے یعقوب نو ملان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے وق وق صورتاں سجان والا کون ہے مریم نو بیٹا دے اللہ دے کمال نے اوے مریم نو بیٹا دے اللہ دے کمال نے اولاد زکریا منگی آگے چٹے وال نے اولاد زکریا منگی آگے چٹے وال نے او یارا بیٹے یعقوب نو عطان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے کون بنان والا ہے اللہ بنان والا ساڈا عقیدہ ہے وے میرے مسلک دا عقیدہ ہے وے کہ ساری دنیا نو ساری کائنات نو بنان والا تے او اللہ اس اللہ تو علاوہ کوئی نہیں اور یارو اگر ہوا چاہتی تھی اس اللہ دے کہن تے چاہتی ہے اور یارو اگر بندہ چلائے تے بندہ کچھ نہیں کر سکتا او اللہ تے او اللہ رزق دین والا ہے او اللہ تے او اللہ جن نے درختاں نو بنایا ہے او اللہ تے او اللہ جن نے جانوراں نو بنایا ہے او اللہ تے او اللہ جن نے انسان نو بنایا ہے جن نے جس انسان دا اس دنیا تے ذکر کوئی نہیں سی تذکرہ کوئی نہیں سی نام و نشان کوئی نہیں سی اس اللہ نے بنایا آج اس دنیا پہ آیا اس اللہ بھی عبادت کرنے واسطے اللہ اور اس دے رسول دیاں گلاں نو سمجھن واسطے او یارو اسی محبوب پیغمبر علیہ السلام دے امتی ہون دا دعویٰ کرنے ہاں اسی محمد دے امتی ہاں اسی نبی دے امتی ہاں او یارو کہندے نبی دے امتی
بیٹی ہو تے در بدر جا کے اپنی اولاداں منگ دیو او یارو میں اپنی اکھاں انہاں گناہگار اکھاں نال کئی انج دے لوگ ویکھے کہ انہاں دے ایمان کمزور انہاں دے عقیدے کمزور جو ہاتھ دے اندر دھاگا پکڑ لیندے نے تے کسے دربار تے جا کے دھاگا بن کے آندے نے کہ سانو رب بیٹا دے گا او یارو اگر دھاگیاں نال بیٹے ہوندے تے پھر حضرت زکریا علیہ السلام بیٹے نوں ترسدے رہے حضرت ابراہیم علیہ السلام بیٹے نوں ترسدے رہے او تے پھر اودوں بیٹے لے لینا او یارو میری جماعت دے مایا ناز خطیب مولانا منصور صاحب اعلان کریا کرتے اپنے بیان دے اندر کہ ایک مائسی تے وہ کسے پیر کو چلی گئی تے کہنے لگی پیر جی میرے گھر اولاد نہیں ہو رہی تو پیر واوا سی انہوں نے کیا فلانی بیری تے جامی جا کے چونا ماری اگر پتھر ٹکن تے پھر بیٹی ہے جے بیل ڈکے تے پھر بیٹا ہے وہ ساڑھے عقیدے انج دے نے تے مولانا کہنے لگے کہ اگر ٹان ڈکے تے پھر اگر سمجھو پھر کی ہونا ہے اس کر کے آؤ اپنا عقیدہ درست کرو اپنا عقیدہ ٹھیک کرو ساڈا عقیدہ ٹھیک نہیں ہے میرے نبی جیسی زندگی گزارو جس طرح میرے نبی نے زندگی گزاری ہے آؤ میں اپنی بات لو اگے لے کر کے جاواں میرے محبوب پیغمبر علیہ السلام نے بیان کرنے والے آمینہ دلال نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کری غور کری او یارو میرے نبی دی عظمت دے کے آکے نے میرے نبی دی بلندی دے کے آکے نے او یارا میرے تے تیرے نبی دے بھی پریشانیاں آئیاں نے مشکلہ آئیاں نے لیکن انہاں مشکلہ دے اندر میرے نبی نے پکارے تے اپنے مال کے حقیقی نو پکارے آوے او یارا بتائے نا جدو مکے دی سرزمین تے بیت اللہ دے اندر میرے نبی تے گندیاں اوجریاں سٹی دتیاں گئیاں حضرات میرا نبی سجدے دی حالت دے اندر میں تے کیا کرنا میرا نبی کہتا ہوئے گا کائنات دیا مولا سبحان ربی الاعلی اللہ کو بلاندے تیرا مرتبہ بڑھاوے اللہ تیرے تو علاوہ مشکل ٹالن والا کوئی نہیں ہے تیرے تو علاوہ کوئی مشکل کشا نہیں ہے حضرات پھر مکے دیا ظالمان نے میرے نبی دے گربان دے اندر رسیاں پاک کے وٹ چاڑے حضرات اگر بندہ مشکل کشا ہوندا اگر بندہ مشکلاں آسان کرنے والا ہوندا پھر میرے نبی دے گلے دے اندر رسیاں پہ کے وٹ نہ چاڑے جاندے اگر تیرا عقیدہ اے کہ بندہ مشکل آسان کرنے والا وے پھر میرے نبی تے طائف دے لوگ پتھر نہ برسا دے میرے نبی تے طائف دے لوگاں نے پتھر برسا کے ظلم دی انتہا کر دیتی لیکن میرے نبی نے اس مال کے حقیقی نو یاد کیتا اس مشکل حالات دے اندر بھی میرے نبی نے اس اپنے مال کے حقیقی نو یاد کیتا او یارا تو بھی یاد کریا کر جس حال دے اندر بھی ہوئے اپنے مال کے حقیقی نو نہ بھولیا کر او یارو یہ تے میری نبی دی زندگی دا پہلا واقعہ 5 انج دے واقعے مشکلات دے اندر میرے نبی نے گزارے نے دوسرا واقعہ میرے نبی دے صحابہ گرم ریت تے لٹائے جاندے کتے حضرت بلال نو گرم ریت تے لٹایا جاندا کتے گرم کوہنیاں تے لٹایا جاندا کتے حضرت بلال تے پاری پتھر رکھ دتا جاندا کتے حضرت بلال نو مکے دے بازاراں دے اندر گھسیٹیا جاندا اگر بندہ مشکل کشا ہوندا میرا نبی مشکل کشا ہوندا پھر بلال تے اتنے ظلم نہ ہوندے پھر بلال نو گرم کوہنیاں تے لٹایا نہ جاندا کدھر ماضی سمیہ نو ابو جہل مار رہا وے مار کر کے ماضی سمیہ بے ہوش ہویاں نا ابو جہل کہنے لگیا سمیہ اور بھی کہہ دے کہ تیرا رب لا دے تیرا رب منا دے لیکن ماضی سمیہ نے کہا لا الہ الا اللہ محمد رسول اللہ یہ تو میرے نبی کا گزرن ہویا میرے نبی نے دیکھے آوے ابو جہل نے ظلم دی انتہا کر دیتی حضرات میرے نبی فرمان لگے اس بیرو یا آل یاسر انہا موعدکم الجنہ اے آل یاسر صبر کرو تہاڈا ٹھکانہ جنت ہے اگر بندہ مشکل کشا ہوندا کوئی پیر فقیر مشکل کشا ہوندا پھر میرا نبی اپنی اکھاں دے سامنے اپنی کسی صحابی تے ظلم ہوندا برداشت نہ کر دے اس ظلم نو ختم کر دیندے اے میرے نبی دا دوسرا واقعہ میرے نبی دی زندگی دے اندر آیا تیسرا واقعہ کیڑا ہوئے حضرات
میرے نبی نو اللہ تعالیٰ نے 3 بیٹیاں دے نال نوازیا اور 3 بیٹے بچپن دے اندر فوت ہو گئے. اور یارو پتہ چل گیا اگر موت اور زندگی دینا کسے بندے دے ہاتھ دے اندر ہوندا پھر میرا نبی اپنے 3 بیٹا چوں کسے ایک نو ضرور زندگی دے دے, کسے ایک نو ضرور بچا دے. اور یارو زندگی دے وے تو او اللہ ہے, حضرات موت دے وے تو او اللہ ہے. حضرات میرے محبوب پیغمبر علیہ السلام دیا لگتے جگراؤ سیدہ ماں جی فاطمہ الزہرا ماں جی زینب کہدیاں ہون گیاں بابا تسی تے بڑے کمالا والے ہو, تہاڈا شان بناوے تسی تے آخری نبی بن کے آئے ہو. بابا سارے بھائی ابراہیم نو بچا لو نا, انہاں نو زندگی عطا کر دے وہ. لیکن میرے نبی دی بے بسی دا عالم اے وے حضرت ابراہیم علیہ السلام ہاتھ دے اندر نے تے انج کر کے رو رہے نے. حضرت ابراہیم علیہ السلام دی روح پرواز ہو گئی ہے اپنے ماں کے حقیقی نو حضرت ابراہیم جا کے ملے نے. اور یارو پتہ چل گیا اگر مشکل کشا کوئی بندہ ہوندا میرا نبی اپنے بیٹے نو ضرور بچا لیندا. حضرات میرا نبی دا اسم حضرت ابراہیم فوت ہوئے نا آمینہ دے نال فرماندے نے اے میرے لگتے جگر اے ابراہیم تیریاں جدائیاں نے مینوں غم زدہ دے پریشان بڑا کیتا وے پر میں اپنی زبان جو الفاظ ہوئی آکھاں گا جنہیں نال کائنات دا مولا راضی ہو جاوے گا. میرے نبی علیہ السلام دی زندگی دے اندر چوتھا واقعہ انجدہ کیڑا آیا وے مدینے دے اندر قید سالی پہ گئی ہے کئی عرصے ہو گئے نے بارش ہوئی نو. میرے نبی علیہ السلام دے کول صحابہ آگے شکایت کر دینے سونیا قید سالی آگئی ہے کھان پینوں واسطے کوئی چیز نہیں ہے. میرے نبی نے اپنے صحابہ نو نالے آوے کھلے میدان دے اندر چلے گئے نے. کھلے میدان دے اندر جا کے میرے نبی نے سارے صحابہ نو اس مشکل کشا دے سامنے کھڑا کر دیتا وے, اس حاجت روا دے سامنے کھڑا کر دیتا وے. حضرات میرے نبی فرماندے نے صحابہ مینوں اللہ نے حکم دیتا وے اے میرے نبی اے صحابہ آگے شکایتاں ساری دیاں کر رہے نے انہاں نو اعلان کر دیو کہ آگے مینوں پکار لون میں انہاں دیاں مشکلاں حل کر دیواں گا, میں انہاں نو مشکلاں تو نجات عطا کر دیواں گا. حضرات میرے نبی فرماندے نے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین لا الہ الا اللہ یفعل ما یرید. اللہم انت اللہ لا الہ الا انت الغنی ونحن الفقراء. میرے نبی دعا کر رہے ہیں اور یارو اگر مشکل اگر رزق دینا اگر کسی انسان دے ہاتھ دے اندر ہوندا پھر میرے نبی نو میرے نبی دے صحابہ آگے شکایتاں نہ کر دے. اگر رزق کسی بندے دینا ہوندا پتہ چل گیا رزق دین والا او اللہ وے, اولاد دین والا او اللہ وے, بارش برسان والا او اللہ وے, پانی دین والا او اللہ وے, ہوا چلان والا او اللہ وے. اس اللہ کے علاوہ کوئی کچھ نہیں کرنے والا. میرے نبی علیہ السلام دی پنجواں میرے نبی علیہ السلام دی زندگی دا پنجواں واقعہ جدو میرے نبی اس دنیا تو چلے گئے. میرے نبی اس دنیا فانی نو چھڑ کر گئے اپنے مال کے حقیقی نو جا ملے نے. پھر میرے نبی دے صحابہ نے زندگی گزاری. میرے نبی دے صحابہ دی زندگی دے اندر کئی مشکلیں آیا. میرے نبی دے صحابہ دے پہاڑ ٹوٹ گئے لیکن میرے نبی دے صحابہ نے رسول اللہ نو پیر نہیں منیا, رسول اللہ نو مشکل کشا نہیں منیا, مشکل کشا منیا تے اس اللہ نو منیا ہے. یارو میرے نبی جیسا بندہ اس دنیا تے نہ کوئی آیا تے نہ کوئی آئے گا. میرے نبی دے اخلاق ورگا میرے نبی ورگا بندہ نہیں آ سکتا. آج ساڑھے معاشرے دے اندر تنقید نہیں
اگر ساڈے معاشرے دے اندر کوئی عالم کوئی ولی فوت ہو جائے تے اون دی قبر تے مزار بنایا جاندا ہے، اون دی قبر نو پوجا گھر بنایا جاندا ہے۔ او یارو میرے نبی تو بڑا بھی کوئی عالم اس دنیا تے گزریا نہیں، لیکن صحابہ نے میرے نبی دی قبر تے جا کے کوئی اپنی حاجت پوری نہیں کیتی، میرے نبی دی قبر تے جا کے کوئی مشکل آسان نہیں کرائی۔ میرے نبی علیہ السلام دے صحابہ تے اگر مشکل آئیے تے مشکل دے اندر اپنے مال کے حقیقی نو جا کے یاد کیتا ہے۔ آج اسی اپنی صلاح کریے کہ ساڈے معاشرے دے اندر ہو کی رہا ہے، دن ب دن اسی گھاٹے دے وال جا رہے ہاں، ساڈے اندر منافع نہیں آ رہا۔ اور یارو اے تے میرے نبی علیہ السلام اے تے اللہ دے نبی سن، پھر میرے نبی علیہ السلام دے صحابہ تے بھی اے دے دن آئے کہ انہاں بھی مشکلاں دے اندر زندگی گزاری، لیکن آسانی دے نال حضرات تے حضرت عثمان نو باغیاں نے شہید کر دیتا۔ کیوں شہید کیتا؟ او یارو حضرت عثمان او شخصیت سن جنہاں مسجد نبی واسطے جگہ وقف کی تھی، لیکن وہ ٹائم آیا باغیاں نے مسجد نبی دے اندر نماز نہیں پڑھن دیتی۔ حضرت عثمان کہنے لگے او باغیو پتہ ہے نا جب کائنات دے سردار نے اعلان کیتا سی کہ مسجد نبی دی جگہ توڑی ہو گئی ہے تے جگہ خرید کے دیو، تے میں عثمان نے کلے نے خرید کے دتی سی، آج 2 رکعت نماز بھی نہیں تے مینوں ادا کر دیندے۔ او یارو حضرت عثمان وہ شخصیت نے جنہاں پانی دا کنواں خرید کے انہاں مسلماناں واسطے وقف کیتا، پھر باغیاں نے انہاں کنویں چوں پانی بھی نہیں پین دیتا۔ حضرت عثمان کہنے لگے او باغیو پتہ ہے نا جدو آمینہ دے نے اعلان کیتا سی کہ کنواں کون خریدے گا، میں عثمان نے کنواں خریدے، آج تسی مینوں 2 گھٹ پانی بھی نہیں جے پین دیندے۔ او یارو پتہ چل گیا اگر انسان مشکل کشا مشکل حل کرنے والا ہوندا پھر حضرت عثمان تے مشکلاں نہ دیاں آسانیاں دے نال زندگی گزارے۔ حضرات مشکلاں آئیاں حضرت عثمان تے بھی اللہ نو یاد کیتا، حضرت علی تے مشکلاں آئیاں اللہ نو یاد کیتا۔ حضرات حضرت حسن تے حسین تے کوفیاں نے ظلم دی انتہا کیتی، لیکن انہاں بھی اپنے مال کے حقیقی نو یاد کیتا۔ اور یارو میں تے کیا کرنا، حضرات صحابہ مشکل کشا نہیں ہے، نبی مشکل کشا نہیں ہے، پاپی مشکل کشا نہیں ہے، تبا پاپی مشکل کشا نہیں ہے، محدثین مشکل کشا نہیں ہے، اولیاء اللہ مشکل کشا نہیں ہے، ولی مشکل کشا نہیں ہے، امام اعظم ابو حنیفہ مشکل کشا نہیں ہے، علی اجویری مشکل کشا نہیں ہے، عبد القادر جیلانی مشکل کشا نہیں ہے۔ مشکل کشا ہے تے اللہ ہے بھی اللہ، یارو مشکل کشا ہے تے اللہ ہے بھی کلا۔ او یارو میرے اللہ تعالی نے سانو اس دنیا تے بھیجیا ہے کوئی مقصد ہے تاکہ اسی نیک اعمال لے کر کے جائیں۔ او یارو قیامت دیاں نشانیاں سارے معاشرے دے اندر عام ہو چکیاں نے، جویں سانو قیامت دیاں نشانیاں نظر آ رہی ہیں، قیامت دی نشانیاں زیادہ ہوندیاں جا رہی ہیں، اسی اونے دین تو دور ہوندے جاندے ہاں، قرآن تو دور ہوندے جا رہے، نماز تو دور ہوندے جا رہے، اسی مسجداں نو برباد کر رہے ہیں، باہر میلیاں نو باہر حصہ نو باہر دے جڑے فنکشن نے اسی انہاں نو بحال کرتے جا رہے ہیں۔ یارو سانو پتہ چل جائے فلاں پنڈ دے اندر اج میلہ تے اسی سارے جاواں گے، لیکن پتہ چل جائے نظر کرا لو اجے کئی انج دے لوگ نے جڑے اپنے گھراں دے اندر اپنی روزی نو لگے ہوئے نے، لیکن جمعہ ہو رہا ہے لیکن گھر دے اندر انہاں دا آن دے دل نہیں کردا، انہاں دے دماغ خراب نے۔ انہاں نو پتہ چل جائے کہ جس اللہ نے رزق دینا ہے اسی اس اللہ نے گھر دے اندر نہیں جا رہا ہے، پھر سانو رزق کتوں آئے گا؟ اس کر کے دعا ہے کائنات دے مولا سانو اپنے داتا سوالی بنا کے رکھی، اسی منگیے تے تیرے کولو منگیے، اولاد منگیے تے تیرے کولو منگیے، رزق منگیے تے تیرے کولو منگیے، اسی جو سوال کریے اللہ تیرے کولو کریے۔ اللہ سانو کسی دا دردہ سوالی نہ بنائی، اللہ سانو اپنے در جگہ رہن دیں۔ اللہ کولو دعا ہے جو میں سنایا جو بھائیوں نے سنیا اللہ سنا کے عمل کی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔